مائیاں بہناں نوں کیاں نصیحتاں کراں انہاں نوں صرف اتنا آکھساں بھئی وڈیریاں جیڑیاں ہن نا او مڑ گھر باندیاں دھیاں بہناں کام کریندیاں جتنی دیر وڈیریاں کام کراویں نہ یا درود پڑھی رکھے نہ یا قرآن دی تلاوت یہ چاندیاں اولاد نیک ہوئے تو مڑ تواڈی زبان تے بھی یا تلاوت ہوئے یا سونے نبی دی نام بے شک سبحان بابے فرید پاک نو اماں آکھے آئی پتر ایڈے وڈے مقام تے اپن گیا کچھ میرا حصہ ہی ہے اماں کیڑا فرمایا بغیر وضو دے کدے دودھ نہ منہ پیو تواڈے اوتے بڑے کرم ہیں ساڈے پاس تے دھی جام پوے تے 6 مہینے دودھ پیوندیاں بھاویں دوپہر لے دھوپ تے پئی رہے تے پوتر نو سینے نال پوتر نو 2 سال دھی نو 6 مہینے ایک اچھا گھروں ڈر دے نو وہ تا سن دیاں تا آپ ہی بیٹھی ہیں تو صحیح گھر آخ لوے آئے بچستی آ گیا ہے فجر دی نماز پڑھ کے بسم اللہ پڑھ کے آٹا گون قرآن دی تلاوت کر کے ناشتہ پکا درود پاک پڑھ کے دسترخوان تے ناشتہ لا اولاد قدم نہ چمے چشتی دا نام اٹھا بے شک سبحان اللہ واہ واہ ایو سبحان اللہ دے تو صحیح گھر آکھیا دی کولو جو ایک سیر دیسی گیو بھی ٹی پی ہے بھرا لگائے کھتی نہیں ہے نسکان چکیتے ہیں 5000 دا دیسی کیوں نہیں لبدا کلو ویٹ کھتے ہیں جی میری اماں دھی کولو ایک سیر دیسی کیوں بھی ٹی پوے سکے پوتنوں تو دے بھرانو چاٹ نو مارن دیں دیتے جے نو کولو پا بھی ٹی پوے اوہی ڈالڈا آپ ہی گوت شکے سی مڑ پوتر کول کٹائی سی مڑ آکسی یہ منحوس ہو گئی انہوں پیک کے چھوڑا چشتی یاد ہے میری اماں جے تو نو دھی سمجھے ہاں نو سس نو ماں سمجھے ہاں ادھے وکیل تک کچھری بے شک سبحان اللہ تو ان سمجھ نہیں ہمیں تو سا سبحان اللہ آکھیا میری اماں نو دھی سمجھ نویں کھارے چاہیے نو مرانی تیری ہن ماں اے ہے تو ساری زندگی اتھے رہنا ہے توجہ ہے رن مرید نہ بولے باقی ظاہر ہے گنگے دی بھی مجبوری ہے ڈورے دی بھی مجبوری ہے تو رن مرید دی بھی مجبوری ہے بجیڑا ماں دا نہیں بڑے ساڈا کے اچھی آواز سینے دا زور اماں دا خادمن ونجے جے دی آواز ایک پیو 7 پترا نو سانبھی ودائی 7 پترا کو ایک پیو نہیں اے جڑے چوپ ہوندے میں توڑے تے بھی شک جاگ رہے مائی رابعہ بصریہ پاک نو ولی جدے استقبال واسطے کعبہ آمدہ کسے آکھیا آج تائیں کوئی عورت نبی تا نہیں بنی مائی رو پئی فرمان لگیاں عورتاں نبی تا نہیں ہوئیاں پر نبیاں دیاں ماما حق بندہ سبحان میریاں ماما بہناں جے سن دیاں بیٹھیاں ہو توڑے پوتر بھیرا ایتھے بیٹھے میں جھولی اڈی بیٹھا بشاک پوس لوے آئے خیرات پہ منگنا ایک پوتر دین نو دیو اے ہن پتھالو جی تے پیالو جی تے نکالو جی تے دکھالو جی تے جناب ایف اے تے بی اے تے ڈبل ایم اے تے چبل ایم اے بجیڑا پڑھن تو بعد بائے کے پیشاب ہی نہ کر سکے اور چبل ایم اے کسے ڈنگر دا کپڑے ہی پلیت جسم ہی پلیت ہر تھارے پلیت خدا دی قسم چاہ کے آنا نبی پاک علیہ السلام نو ہاتھ جوڑیا گیا حضور روزی پوری نہیں ہوندی اولاد زیادہ ہے سرکار فرمایا ادیم الطہارہ یوسو علیہ کا رزق پاک ریا کر تیرے رزق کدے کمی آمنی بے شک سبحان اللہ واہ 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 میری اماں دھیاں نو طہارت دے مسائل سکھاونے پیو دی ذمہ داری نہیں تے ماں دی ذمہ داری یہ تو دھی نو طہارت تے پاکیزگی دے مسائل ہی نہیں سکھا سکی کیشہ دیتی ہے تو دھی گھرو ڈر دے ہوتا ہی تھا ہی بات ایک پوتر منگیا موں ایک دھی منگی موں دین واسطے عالمہ بنا عالم بنا تو آڈا جٹاں دا فیصلہ سناما چاہ تو ساں جٹاں دا فیصلہ آج تائیں آتے رہے ہون تو پتہ نہیں اگے آتے آئے فلانے مولوی اتنا کھاتا راج کے مر گئی ہون تو آڈے ہوتے فیصلہ بھئی ساری اولاد ادائیں دیں دو جی دے بھکھے پہ مرتے
کوئی دریا سٹی کھلوتا ہی، کوئی چوری پھیری کھلوتا ہی، کوئی زہر دیاں گولیاں پہ ٹکر پورا نہیں۔ چشتی یاد ہے سارے ادائیں دیں دے ہو جدے بھوکے مردن، ایک تا ادے دے ہو جدے راج کے پہ میری اماں آخر مرنے اللہ توڑی ساڑی بچے گھر والے ماما بہنوں سب بھی صحت عمری جاتا مرن تو بعد ماں دی قبر تے وانج کے پوتر 12ویں دی انگریزی دی کتاب پڑھے انہا لاکھے اماں میں تینوں ایف دی انگلش دی کتاب بخشی اماں بخشی ایمان نال دسے میں تھوڑا جاٹ پھیرا تے جے اے دے برعکس اماں دی قبر تے وانج کے 8-9 سال دا بچہ توتلی زبان نال بسم اللہ چپڑی واہ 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 اٹھیو میں سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، سونے کی آمد، دلدار کی آمد، منٹھار کی آمد، سیدی مرشدی، سیدی مرشدی